تلک آیات الکتاب المبین انا انزلناہ قرآنا عربیا لعلکم تعقلون نحن نقص علیک احسن القصص بما اوحینا الیک ھذا القرآن وَإِن كُنتَ مِن قَبْلِهِ لَمِنَ الْغَافِلِينَ۔ معزز سامعین محترم، بزرگوں اور دوستوں، پردے اندر بیٹھ کے سننے والی اسلامی روحانی ماؤں اور بہنوں، قرآن پاک سورہ یوسف دیاں ابتدائی 3 آیات میں اس وقت خطبہ مسنونہ دے اندر تلاوت کیتیاں نے۔ چونکہ آج حسب وعدہ تفسیر سورہ یوسف واقعہ سورہ یوسف علیہ السلام دا انشاءاللہ آغاز کریں گے۔ اور اس صورت دے اندر کتنیاں ساڑے واسطے نصیحتاں اور زندگی گزارن دے کتنے گر اللہ پاک نے بیان کیتے نے۔ انشاءاللہ اس حوالے دے نال کوشش کریں گے کو 4 5 6 7 8 10 12 جمعے انشاءاللہ پڑھا دیے۔ توجہ نہ سنو گے نا؟ اج دے ساڈے عنوان دی بنیاد، اگر بنیاد چنگی ہوئے نا، چھت ہلکی پھلکی پی جائے تو گزارا چل جاتا ہے۔ اس واسطے ساڈے جتنے خطبات جمعہ آگے چلن گے اسی عنوان تے، تو اس دی بیس جڑی بنیاد ہے نا، اس نو بڑی توجہ دے نال ذہن نشین کرنا۔ ایک درسی کلاس دا ایک ماحول بنا کے تساں توجہ کرنی ہے۔ میں اسی انداز دے نال بات نو سمجھان دی کوشش کراں گا۔ سورہ یوسف قرآن پاک دی جتنی مشہور و معروف سورتاں نے، انہاں دے اندروں ایک کے سورہ یوسف۔ سورہ یوسف قرآن پاک دے 12ویں نمبر تے سورت ہے، 12ویں پارے دے اندر یہ سورت ہے، اور 12 ہی اس سورت دے رکوع نے 111 آیات دے اوپر مشتمل ہے، اور 1600 کلمات نے اس سورت دے اندر، اور 7166 حروف نے اس سورت دے اندر۔ حضرت یوسف علیہ السلام دا نام پاک جڑا ہے ٹوٹل 26 مرتبہ قرآن دے 30 پاریاں دے اندر آیا ہے۔ کتنی مرتبہ؟ 26 مرتبہ۔ اور 24 مرتبہ سورہ یوسف دے اندر نام آیا ہے سیدنا یوسف علیہ السلام دا، اور 1 مرتبہ آیا ہے سورہ انعام دے اندر، اور 1 مرتبہ آیا ہے سورۃ المؤمن دے اندر۔
یعنی کہ سورہ یوسف دے اندر اللہ پاک نے 24 مرتبہ سیدنا یوسف علیہ السلام دا نام بار بار مختلف مواقع، مختلف انداز دے اندر، مختلف رنگ دے اندر، مختلف پیار دے ڈنگ دے اندر اللہ پاک نے سیدنا یوسف علیہ السلام دا نام ذکر فرمایا ہے۔ اور اس صورت دے اندر سب تو زیادہ بلکہ ہے ہی حضرت یوسف علیہ السلام دا ذکر ہے۔ واقعات انبیاء اکرام دے، پرانیاں قوماں دے اور پرانیاں قوماں دی تباہی دے عذاب آن دا سبب کی سیگا، کیڑی وجہ تو عذاب آیا، کیڑی قوم کیڑے گناہ دی وجہ تو غرق ہوئی، برباد ہوئی۔ پورے قرآن پاک دے اندر پہلیاں قوماں انبیاء دے واقعات موجود نے، لیکن کوئی بھی واقعہ تانوں پورا ایک سورت دے اندروں نہیں ملے گا۔ جس طرح مثال دے طور تے سیدنا ابراہیم علیہ السلام دا واقعہ ہے، یہ تانوں قرآن دیاں مختلف صورتاں اندروں، جگہ اندروں کٹھا کر کے تے پھر تانوں ایک واقعہ بنا کے پیش کرنا پئے گا، سمجھنا پئے گا، سمجھانا پئے گا۔ لیکن سیدنا یوسف علیہ السلام دا واقعہ اتنا با کمال واقعہ ہے اور اتنا بے مثال واقعہ ہے۔ اللہ پاک نے جو سیدنا یوسف دی گل شروع کیتی ہے، پوری سورت یوسف دے اندر سیدنا یوسف، یوسف میرا یوسف، میرا یوسف، یوسف دے بھرا، یوسف دا باپ، یوسف دے اوپر لگن والا انظام اور یوسف دی پاک دامنی اور سیدنا یوسف نو سٹن والے بھرا خوہ دے اندر، سیدنا یوسف مصر دا بادشاہ بن گیا، سیدنا یوسف دے بچپن تو لڑک پن تو جوانی حتیٰ کہ موت تک دا ذکر جڑا ہے نا بچپن تو لے کے اللہ پاک نے سیدنا یوسف علیہ السلام دا جو شروع کیتا بالتفصیل بالترتیب ایکو صورت دے اندر اللہ پاک نے بیان کر چھڑے۔ یعنی ایک خاصہ ہے سیدنا یوسف علیہ السلام دی سیرت دا کہ پوری گل جدو شروع کیتی ہے اللہ نے گل وچکار چھڈی نہیں، جو شروع کیتی ہے بچپن تو لے کے حتیٰ کہ موت تک دا سفر جڑا سارے دا سارا بیان کر چھڑیا اللہ پاک نے۔ اور اسی وجہ دے نال ہی اس سورت دا نام اللہ پاک نے یوسف، سورہ یوسف ہی رکھ چھڑیا۔ یعنی کہ قرآن پاک دی سورہ یوسف دا نام سورہ یوسف کیوں ہے؟ ایک سوال ہے، اس سوال یاد کرو تے بچیاں کو پوچھو، اس نو اپنے واٹس اپ سٹیٹس بناؤ، او دے اوپر ایک سوال لگاؤ، فیس بک استعمال کرتے ہو اس دے اوپر ایک سوال بنا کے سوشل میڈیا تے پاؤ۔ اگر سوال کرنے ہون، سٹیٹس لگانے ہون تے انج دے لگایا کرو، قرآنی سوالات دے، جوابات دے، قرآنی معلومات دے۔ ساڑھے تے سٹیٹس انج دے ہوندے نے، میں سٹیٹس لا دیتا ہے سڑیا بلیا جیا، میں بار بار چیک کرنا ہے کہ میرے شریکہ نے سٹیٹس ویکھ لیا یا نہیں ویکھیا، بار بار نا انہوں فولڈ کر کے بار بار دیکھنا ہے کہ میں جس بندے واسطے لایا ہے انہیں چیک کیتا کہ نہیں۔ تینوں اینا کھپن دی کہ لوڑ ہے، ڈائریکٹ انہوں سینڈ کر دے واٹس ایپ دے اوپر، ڈائریکٹ انہوں سینڈ کر دے۔ یعنی کہ ساڑی نیچر کچھ اس طرح دی بن گئی ہے، کیوں؟ کیونکہ قرآن دے نال او ساڑا تعلق، روابط، او پیار، او محبت او نہیں رہی جڑی رہنی چاہی دی سی اور جڑی ہونی چاہی دی ہے۔ اس واسطے واٹس ایپ دا سٹیٹس بناؤ، اپنے فیس بک دا ایک سوال بناؤ کہ سورہ یوسف کو یوسف کیوں کہا گیا ہے، اس کا نام سورہ یوسف اللہ نے کیوں رکھا ہے؟ کیونکہ اس سورت کے اندر سب سے زیادہ ذکر ہے تو جناب یوسف علیہ السلام کا ہے، اس لیے اس سورت کو سورہ یوسف کہا جاتا ہے۔ سوال بھی ہو گیا، جواب بھی ہو گیا، علم چی بھی اضافہ ہو گیا، اور اللہ دے فضل و کرم دے نال تیرے نامہ اعمال اندر کچھ نیکیاں بھی آ گئی ہوں گی، کیونکہ اسلامی معلومات ہے نا، اسلام دے بارے علم ہے نا، قرآن دے بارے ریسرچ ہے نا، قرآن دے بارے علم ہے۔ تو سورہ یوسف نو سورہ یوسف کیوں کیا جاندہ ہے؟ کیوں کیا جاندہ ہے؟ ہاں جی، ہاں تسی توجہ نہ سننا ہے موضوع، توجہ کرنا۔ اگلی بات، اور واحد نبی یہی نبی ہے تمام انبیاء دے اندروں جدا ایکو صورت دے اندر انہاں دا ذکر ہے تفصیل دے نال، لڑک پن، جوانی اور موت تک دا۔
اور سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام تو ایک لڑی چلتی ہے. سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام نو اللہ پاک نے دیتے نے دو بیٹے. پہلا بیٹا جنہ دا نام ہے حضرت بولو ڈرو نا، ہاں ٹھیک ہے، حضرت اسماعیل علیہ الصلوۃ والسلام. دوسرا بیٹا کیڑا ہے؟ حضرت اسحاق. حضرت اسماعیل علیہ الصلوۃ والسلام انہاں دی لڑی چلی ہے. اس پوری لڑی اندروں کوئی نبی اللہ پاک نے پیدا نہیں کیتا. اس لڑی اندروں صرف اور صرف ایک نبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم پیدا کیتے ہیں. یعنی باپ ابراہیم ہے، اگوں دو بیٹے نے اسماعیل اور سیدنا اسحاق. پھر اسحاق دی لڑی چلی ہے آگے. اسحاق دے اندروں اسحاق دا آگے بیٹا ہویا ہے حضرت یعقوب علیہ الصلوۃ والسلام. پھر یعقوب نو اللہ پاک نے دیتا ہے حضرت یوسف علیہ الصلوۃ والسلام. یعنی کہ نبی پاک اور حضرت یوسف علیہ الصلوۃ والسلام دی رشتہ داری جڑی ہے نا، خونی تعلق جد دے اندر جا کے ملتا ہے. ادھروں بھی جد ابراہیم ہے تے ادھروں بھی جد ابراہیم. اور اگر بندہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زندگی دا مطالعہ کرے تے سیدنا یوسف دی زندگی دا مطالعہ کر کے انہاں دے درمیان اگر تھوڑی جی توجہ کرے نا، این ملدی جلدی زندگی، این ملدا جلدا دکھ پریشانیاں آزمائشاں جو یوسف تے آئیاں نبی پاک صلی اللہ علیہ وسلم تے ایویں رلدیاں ملدیاں آئیاں. اگرچہ کچھ زیادہ آئیاں نے رسول پاک تے، لیکن این بالکل اسی طرز دے نال اسی انداز دے نال رسول پاک صلی اللہ علیہ وسلم نو اسی طرح آزمائشاں دکھ ہوندے رہے. تو سیدنا یوسف اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی جد جیڑی ہے پیچھے جا کے ایک ہی ہے. یعنی کہ انج بنے گا حضرت یوسف بن یعقوب بن اسحاق بن ابراہیم علیہ الصلوۃ والسلام. یہ سلسلہ نسب سیدنا یوسف علیہ الصلوۃ والسلام دا. حضرت یعقوب علیہ الصلوۃ والسلام دیاں سن 4 بیویاں. کنیاں؟ یہ 4 بیویاں. اس وقت سی ایک لونڈیاں دا اسلام دے اندر اجازت سی، وہ وقت سی وہ لونڈیاں رکھیاں جاندیاں سی. 2 سی بیویاں اور 2 سی لونڈیاں. حضرت یوسف علیہ الصلوۃ والسلام ٹوٹل سن 12 بھائی تے ایک بہن. اور اس بہن دا ذکر جڑا ہے نا، نہ قرآن اندر ہے نہ حدیث اندر ہے، البتہ تاریخ اندر اور بائبل دے اندر ذکر ملتا ہے، جنہ دا نام غالباً دینا سی، دال یا نون ہے، دینا. ایک بہن اور 12 بھائی یوسف علیہ الصلوۃ والسلام. یوسف اور بنیامین حقیقی بھائی سن، اور باقی جڑے 10 بھائی سن نا، یہ باپ والوں سکے سن لیکن ماما والوں سکے نہیں سن. حضرت بنیامین تے حضرت یوسف علیہ الصلوۃ والسلام یہ سکے بھائی سن، باپ والوں بھی تے ماں والوں بھی. اور باقی جڑے 10 بھائی نے نا، وہ باپ والوں تے سکے، باپ والوں تے 12 دے 12 ہی سکے نے، لیکن ماما الگ الگ نے. ایک ماں دے اندروں اللہ پاک نے جناب یعقوب نو 6 بیٹے عطا کیتے، اور دوسری دے اندروں اللہ پاک نے بیٹے عطا کیتے 2، تیسری دے اندروں بھی 2، اور چوتھی دے اندروں حضرت یوسف علیہ الصلوۃ والسلام تے بنیامین، یعنی کہ ٹوٹل جڑے نے 12 بھائی سن تے ایک بہن سی سیدنا یوسف علیہ الصلوۃ والسلام دی. یہ ہے انہاں دا خاندان، گھریلو فیملی سیدنا یوسف علیہ الصلوۃ والسلام دی. اور اگلی بات تے غور کرنا، یوسف جڑا ہے نا، یہ عبرانی زبان دا لفظ ہے. یہ یوسف جڑا انہاں دی ماں دا نام ہے راہیل، را الف ہا یا لام، راہیل. جدو یوسف علیہ الصلوۃ والسلام دی ولادت ہوئی ہے نا، تے ماں نے ایک دعا کیتی سی، اللہ مینوں مزید پتر عطا کرے. جڑا مزید ہے نا، مزید نو اگر عبرانی زبان دے اندر کنورٹ کرو نا، وہ بنتا ہے یوسف. یعنی کہ یوسف دا معنی ہے مزید، زیادہ، کچھ بڑھوتری کہہ لو، زیادہ کہہ لو. اینو کہندے نے یوسف علیہ الصلوۃ والسلام دا معنی، یوسف دا معنی کی ہے زیادہ، مزید، زیادہ. یوسف یادی پیش
اور سین دی پیش دے نال یوسف، یوسف نہیں گا یوسف ہے، اور یہ معنی ہے مزید، یعنی کہ یوسف علیہ السلام دی ولادت دے وقت ماں نے دعا کیتی سی اللہ مینوں مزید پتر دے، پھر اللہ پاک نے 2 سال تو بعد حضرت ابراہیم تے راہیل جڑی انہاں دی والدہ ہے ام یوسف ہے، اللہ پاک نے انہاں نوں بیٹا دیتا بنیامین دی صورت دے اندر، بنیامین دی صورت دے اندر انہاں نے اللہ نے بیٹا دیتا، اور دعا اللہ نے قبول کر لئی۔ ایتھے ایک روک کے مسئلے دی وضاحت کرا، یاد رکھو اللہ تانوں بیٹے دے بیٹیاں دے، حق حاصل ہے، پھپھیاں بھی نام رکھ سکدیاں نے، چاچے تائے بھی نام رکھ سکدے نے، باپ دا بھی حق ہے، لیکن یاد رکھو وہ جہدے جسم بطن پاک اندروں پیدا ہویا ہے نا، تہاڈی اولاد تہاڈا بیٹا بیٹی کچھ او دا بھی حق ہے، انہوں بھی حق دیو، او دے کولوں حق نہ کھوو۔ اگر ایک بچے دا نام باپ نے رکھ لیا یا دادی نے رکھ لیا یا دادے نے، تو اس مسئلے نو گھر دی لڑائی تے جنگ نہ بنا کے کھڑیا کریا کرو بھی اینے نہ رکھنا سی، اینے کیوں رکھیا، اینے رکھنا سی تے اینے کیوں رکھیا، یعنی کہ گھر ننداں دا اور پھپھو دا، اے چاچیاں تایاں دا، یہ گھر دے اندر سس نو دا رولا تے رفڑ بنا کے اینو ایک ایشو نہ بنایا کرو۔ یہ حق ماں دا بھی ہے، جدے بطن اندروں بچہ پیدا ہویا ہے انہوں بھی حق دیو، چل تیرا دل کردا ہے میں اے نام رکھاں تو بھی رکھ لینا۔ حضرت یوسف علیہ السلام دا نام کنے رکھیا سی؟ انہاں دی ماں نے نام رکھیا سی، لہذا نام رکھن دا حق جتھے دادے نو ہے، دادی نو ہے، باپ نو ہے، اتھے حق حاصل ہے، او دی ماں نو بھی حق حاصل ہے، او دا حق نہ چھینیا کرو۔ اگلی بات تے غور کرنا، سورہ یوسف، ایسی یوسف علیہ السلام دی سیرت شروع کرن تو پہلے اے سورہ یوسف دے بنیادی طور تے جڑی معلومات سی ضروری، ورنہ معلومات تے بہت زیادہ سی، لیکن میں شارٹ کٹ کر کے جڑیاں ضروری معلومات چاہیے سی میں سمجھنا سی، یہ اویئرنس تمہیں مینوں ہونا چاہیے، اتنی بات دی سمجھ آ گئی ہے نا۔ ہن آئیے توجہ کیجئے، سورہ یوسف دی تاثیر کنی ہے، اس سورت دے اندر اللہ پاک نے کنا مزہ رکھیا ہے، تاثیر اللہ پاک نے اس سورت دے اندر کنی رکھی ہے۔ حضرت عبداللہ ابن عباس، سب کہہ دے رضی اللہ تعالیٰ عنہ، سیدنا عبداللہ ابن عباس کون سن؟ نبی پاک دے چچا زاد بھائی سن۔ یہ او شخصیت ہے سیدنا عباس دی گل بڑی مزے والی سنیا جی۔ رمضان دا مہینہ ہے تے سحری دا وقت ہے، رسول پاک صلی اللہ علیہ وسلم نے ہاتھ چکے تے ہاتھ چک کے ایک دعا کردے نے، سیدنا عباس رضی اللہ تعالیٰ عنہ واسطے ہاتھ چک کے اللہ کو دعا پتہ کی کردے نے، اللہم علمہ القرآن وفقہ فی الدین، اے مالک سونیا حضرت عباس میرے چچا دے بیٹے نو قرآن دا مفسر بنا دے، دین دا فقیہ بنا دے، اللہ اے دے واسطے دین آسان کر دے، اللہ دین نو سمجھن دی توفیق عطا کر دے۔ پھر اللہ نے دعا، نبی پاک نے دعا کیتی، پھر سحری دا وقت سی، سبحان اللہ۔ پھر حضرت عبداللہ ابن عباس اس وقت اگر مشہور و معروف انہوں کوئی جانن والی نام لقب وہ ہے مفسر قرآن، یعنی اس قرآن دے مفسر نے، جدوں بھی تسی کسی تفسیر دا مطالعہ کرو گے نا، تمام مفسرین نے، محدثین نے جدوں کسی آیت دے اوپر بحث کرن دی شروع کیتی، او دا شان نزول کی ہے، کدوں نازل ہوئی ہے، اے دے معنی، اے دا وقت، کیڑی وجہ تو، سبب کی سی، وجہ کی سی نازل ہوندی صورت آیت، او دے تھلے ہوئے گا حضرت عبداللہ ابن عباس نے یہ فرمایا، ایسے فرمایا، یعنی کہ قرآن دے اندر سب تو زیادہ تفسیر اندر اگر مقام عظمت شان ہے وہ سیدنا عبداللہ ابن عباس دی۔ سیدنا عبداللہ ابن عباس فرماندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اس طرح کر کے سورہ یوسف کھولیے تے تلاوت فرما رہے نے، رسول پاک صلی اللہ علیہ وسلم نے جدو تلاوت شروع کی تھی تے ایک یہودی نے آواز سنی ہے، وہ یہودی آ کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی مجلس دے اندر اوتھے آ کے بہ گیا ہے، سورہ یوسف سننی شروع کر دیتی ہے۔ رسول پاک تھوڑا جا رکے نے، او دی طرف دیکھے ہے، ایسی یہودی نے عرض کیتی، سوال کیتا، اے محبوب علیہ السلام جی اے سورت تسا کتھوں سیکھی ہے؟ اے جڑا تسی واقعہ یوسف پہ پڑھ دے ہو، کیونکہ وہ تے عرب سی نا، عرب دے اندر تے ضرورت نہیں ترجمہ کرن دی، ترجمے دی ضرورت ہے ساڈی زبان اندر، تو نبی پاک پڑھ رہے تھے وہ پورا سمجھ رہے سن، تو بڑی انہیں نا غور و فکر کیتی تے عرض کیتی، محبوب جی تساں اے کتھوں لے کے آئے ہو، اے کلام، اے سورت، اے واقعہ؟
آپ نے فرمایا اے اللہ پاک نے میرے تے وحی کیتی ہے، آسمان تو رب نے نازل کیتا ہے اپنا کلام قرآن پاک، تو انہوں بڑا تعجب جہا ہویا، اس مجلس چوں اٹھیا فوری طور تے اپنی یہودیاں دی جماعت دے کول جا کے کہنے لگا یار گل تے سنو نا، وہ جڑا واقعہ اساں تورات اندر پہ پڑھ دے سا نا، وہ کنان دے اندر یعقوب رہندا سی، او دا پتر یوسف سی، او دے نال انج انج ہویا، اے سارا واقعہ وہ تے نبی محمد صلی اللہ علیہ وسلم پہ پڑھ دے نے مکے دے اندر بیت اللہ دے اندر۔ میں تے حیران ہو گیا کہ اس نبی نو کیویں پتہ چل گیا، وہ نبی تے نہیں سی کہندے، وہ تے نام پکار دے سن محمد بن عبداللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، انہاں نو کیویں پتہ چل گیا؟ وہ یہودیاں دی ایک پوری جماعت نے تعجب کیتا، وہ آ گئے رسول پاک تلاوت کر رہے نے تے اے سندے جا رہے نے سندے جا رہے نے سندے جا رہے نے۔ ادھروں نبی پاک نے سورہ یوسف دا اختتام کیتا ہے تے ادھروں یہودی بول کے پتہ کی کہندے نے، آئیے ذرا سنیے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی مٹھی زبان دیاں مٹھیاں بولیاں تے اپنے ایمان نو تر و تازہ کیجئے۔ میرے تواڈے محبوب پیغمبر امام الانبیاء پوری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تلاوتاں کر رہے نے قرآن پاک سورہ یوسف دیاں بڑی محبت دے انداز اندر۔ مبارک مسجد دے اندر وقت دے نال تشریف لے کے آنے والوں، قرآن و سنت دے پروانیوں تے دیوانیوں تے شدائیوں ذرا توجہ کرنا، کتنا پیارا سما ہوئے گا جدوں بیت اللہ دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم، مدینہ المنورہ دے اندر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم قرآن پاک سورہ یوسف کھول کے تلاوتاں کر رہے ہون گے اور یہودی کن لا کے سن رہے ہون گے۔ وہ کیسا سما ہوئے گا، کیسی مٹھاس ہوئے گی، کیسی لذت ہوئے گی۔ قرآن پاک دی تے پھر تاثیر الگ گے، پھر یوسف سورہ یوسف دے اندر اللہ پاک نے تاثیر تے مزائی الگ رکھ چھوڑے آئے۔ ادھروں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم قرآن پاک پڑھ دے جا رہے نے، الف لام را تلک آیات الکتاب المبین انا انزلناہ قرآنا عربیا لعلکم نحن نقص عليك أحسن القصص بما أوحينا إليك هذا القرآن وإن كنت من قبله لمن نبی پاک سورہ یوسف پڑھ دے جا رہے نے تے یہودی کن لا کے سن دے جا رہے نے۔ ادھروں میرے پیغمبر نے سورہ یوسف دا اختتام کر چھوڑے آئے، جدوں آخری آیات دے پہنچے نے میرے پیغمبر نے سورہ یوسف نو بند کر چھوڑے آئے، تلاوتاں روک چھوڑیاں نے۔ ادھروں سورہ یوسف ختم ہوئی ہے، سارے دے سارے یہودی زبان حال نہ بول کے کی کہندے نے، اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمد رسول اللہ۔ ادھروں سورہ یوسف ختم ہوئی ہے، یہودیاں دی پوری جماعت نے سورہ یوسف پڑھن تو بعد فیصلہ کر لیا
نہیں اساں اس جگہ تو جا سکدے ادوں تک جدوں تک اس نبی دے ہاتھ تے بیعت نہ کر لئیے، اس نبی دا کلمہ پڑھ کے تے نبی دے مرید نہ بن جائیے۔ سارے یہودیاں نے قرآن پاک سورہ یوسف سنن تو بعد فیصلہ کیتا ایک کلمہ پڑھ کے اسلام اندر داخل ہو گئے۔ میں کیا کیوں نہ کلمہ پڑھ دے، کیوں نہ اسلام دی دولت دے نال مالا مال اللہ کردہ، کیونکہ قرآن دی تے تاثیر ہی بڑی کمال دی تاثیر ہے۔ اور پھر قرآن پاک ہوئے تے نبی پاک دی زبان ہوئے، تاثیر نو تے پھر چار چند لگ جاندے نے۔ کیوں نہ پڑھ دے قرآن پاک، کیوں نہ سن دے قرآن پاک، کیوں نہ سن کے کلمہ پڑھ دے یہود و نصارہ۔ یہ سارے یہودی کلمہ پڑھ کے مسلمان ہو کے ادارہ اسلام اندر داخل ہو گئے۔ مسئلہ کی واضح ہویا، قرآن پاک سارا تاثیر دے نال پرے آئے، قرآن پاک اندر مزہ ہی مزہ ہے، قرآن پاک دے ایک ایک حرف دے اندر سکون ہی سکون ہے۔ لیکن جڑا سکون سورہ یوسف اندر اللہ نے رکھ دیتا ہے، اللہ دی قسمیں کسے اور سورت دے اندر کوئی نہیں۔ سنا جس کسی نے زبان محمد، سنا جس کسی نے زبان محمد، ہوا جان و دل سے غلام محمد، ہوا ہے نہ ہوگا میسر کسی کو، بلند اس قدر ہے مقام محمد، سر اور دل جھومتے ہیں خوشی سے، لبوں پہ جب آتا ہے نام محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اس قرآن پاک دے کنے فائدے نے، اس قرآن پاک دی سورہ یوسف اندر کنے فائدے اللہ پاک نے رکھ دیتے نے۔ میں تو انہوں ایک امام دی ریسرچ سناواں، ایک امام دا قول سناواں۔ امام ابن عطا رحمت اللہ علیہ فرمایا کرتے سن اپنی زندگی دے اندر، سورہ یوسف اللہ پاک نے ایڈی تاثیر والی بے مثال با جمال با کمال قرآن پاک دی صورت بنا چھوڑی ہے۔ سورہ یوسف دے اندر اللہ پاک نے انی لذت دے سکون رکھ چھوڑے آئے۔ اگر کوئی ٹینشن دا مریض ہے، اگر کوئی نفسیاتی مریض ہے، اگر کوئی اپنے خاندان تے پینا تے حسد دا کٹیا، اپنے ویران دے ظلمہ دا کٹیا تے ستایا، اگر کوئی اپنے شریکہ برادری دے ظلم دے ستم دا ستایا ہویا، پریشان انسان ہوئے، بڑے تو بڑی پریشانی ہوئے، پریشانیاں دے پہاڑ او دے سر دے منڈلا رہے نے، راتاں دا سکون او دی زندگی دے اندروں اگر چلا گیا ہے، اور دن دے مزے تے لذتاں تے سکون او دی زندگی دے اندروں اگر چلے گئے نے، فرمایا کہ او سورہ یوسف سننا شروع کر دے، سورہ یوسف دیاں تلاوتاں شروع کر دے۔ اللہ پاک اپنی رحمت دے نال اس سورہ یوسف دیاں برکتاں دے نال ٹینشناں بھی دور کر دیں گے اور اللہ سکون بھی عطا کر دیں گے۔ سورہ یوسف دے اندر آخر وجہ کی ہے؟ اگر کوئی بندہ خاندانی پراواں دی وجہ دے نال پریشان ہے نا، کئی پرا بھی اڈے کپتے ہوندے نے، وہ نہیں ویکھ سکاندے میرا پرا میرے پرا دا سونا مکان ہے، وہ نہیں برداشت کردے، اندروں اندری سڑدے نے، اندروں اندری جلدے نے، کرکدے رہندے نے ہر ویلے۔ میرے پرا دا منڈا پڑھ لکھ کے اتنے بڑے عہدے تے بہ گئے ہے، پرا برداشت نہیں کرتا۔ کیوں؟ کیونکہ حسد دی بیماری ایسی ہے، اور مفسرین تڑپے نے، تڑپ تڑپ کے لکھی ہے، انہوں نے لکھن تے مجبور ہو گئے نے، اور کلمہ کھولیاں نے، اور قرآن پاک دی تفاسیر تے صفحات تے لکھن تے مجبور ہو گئے نے۔ او کائنات دے لوگو، اگر نبی دے پتراں دے دل دی اندر حسد دی اگ بل سکتی ہے، تے آج دے انسان دے دل اندر حسد دی اگ بلنا کوئی مشکل ہے؟ کوئی مشکل نہیں۔ اللہ سانو حاسدین دے حسد دے کولوں بچائے۔ رشک کیتا کرو، حسد نہیں۔ حسد کرن والا بندہ سب تو پہلے اپنے آپ نو ساڑ دے،
پھر جا کے اگلے دا نقصان کردا ہے۔ یہ مثال تسی انج لاؤ نا، اے جڑی ماچس دی تیلی ہے، اے ماچس دی تیلی سب تو پہلے آپ جلے گی تے پھر اگے جا کے اگ لگائے گی۔ حاسد بندہ بھی اسی طرح ہے، سب تو پہلے آپ سڑدا ہے، جلدا ہے، مردا ہے، پھر اگلے دا سر لیندا ہے۔ اور اگر قرآن و حدیث دا مطالعہ کیتا جائے اور جادو دی اقسام پڑھی جائے، اور اس جادو دی اقسام دے اندروں ایک قسم ہے حسد، یعنی حسد نو بھی جادو کیا گیا ہے۔ اس لیے تے آپ نے فرمایا ہے نا، اگر تانوں نظر آ رہا ہے نا اللہ کوئی سانوں مینوں نعمت دے رہا ہے، اس نعمت نو چھپا جاؤ، بھراواں دے کولوں، رشتے داراں دے کولوں چھپا جاؤ۔ اس تو پہلے کہ تسی اس نعمت نو بھراواں اگے بیان کر دو، تانوں کی پتہ بھرا دے دل چ تیرے بارے کی چلن دے ہے، تیرے خاندان رشتے داراں دے بارے دل دے اندر تیرے بارے کی چلن دے ہے۔ اس تو بہتر ہے آپ نے فرمایا اس نعمت نو چھپا، پردہ پا، جدو مل جائے پھر اس تو بعد دس دے، اگر چھپا جائے تیرے واسطے بہتر ہے اس تو پہلے کہ اس نعمت دے درمیان دے اندر وہ بندہ آ کے کوئی سازش کرے تیرے بارے۔ میرے تواڈے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے اوپر سورہ یوسف کدو نازل ہوئی ہے۔ آئیے سورہ یوسف دا تھوڑا جیا شان نزول تواڈے سامنے رکھا۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی جان نثار اور محبتہ کرنے والی بیوی سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا اے دنیا چھوڑ کر کے چلیاں گئیاں۔ آپ علیہ السلام دی پرورش کرنے والے آپ دے خاندان چوں دادا عبد المطلب ابو طالب دنیا چھوڑ کر کے چلے گئے۔ اے مکے والے سارے دے سارے اپنے جڑے خونی رشتہ دار نے، اے سارے دے سارے میرے پیغمبر دے جان دے پیاسے بن گئے۔ میرے پیغمبر علیہ السلام دے راواں دے اندر کنڈے کھلارن والے بن گئے۔ ادھروں غم وفادار بیوی دی جدائی ہے، دوسرا غم اپنے تائے ابو طالب دائے، اور غم ہی غم دوسری طرف سارے خونی رشتہ دار جڑے نے اور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں دعوتاں نو روک دے پئے نے۔ نبی پاک نو کوئی کم نہیں کرن دیندے، حتیٰ کہ انہاں دی سازش نو اللہ پاک نے اپنے قرآن اندر بیان کیتا ہے کہ مکے والے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بارے کنج دیاں سازشاں کر رہے سن۔ اللہ پاک دا قرآن تے سورہ انفال دے اندر اللہ پاک نے انہاں دیاں سازشاں دا ذکر کیتا ہے۔ فرمایا وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ۔ اللہ فرماندے نے انہاں مکے والیاں انہاں کافراں تے مشرکاں نے تدبیراں کیتیاں نے، انہاں نے میٹنگاں کیتیاں نے، انہاں نے پروگرام بنائے نے۔ پروگرام کی بنائے لیُثْبِتُوکَ، انہاں محمد صلی اللہ علیہ وسلم تے انہاں دے صحابہ نو انہاں دے پیروکاراں نو جیل دیاں سلاخاں دے اندر بند کر دیتا جائے۔ او یقتلوک، یا انہاں نو نعوذ باللہ قتل کر دیتا جائے۔ او یخرجوک، یا انہاں نو جلا وطن کر دیتا جائے، مکے دے اندروں کر دیتا جائے۔ اے ساریاں سازشاں کفار دیاں تیار ہو چکیاں نے۔ میرے پیغمبر انہیں پریشان نے، کیوں نہ پریشانیاں ہوندیاں؟ کیونکہ جمن والی جڑی ماں ہے، ماں دا پیار تے میرے پیغمبر دے کول موجود کوئی نہیں، اور باپ دیاں محبتاں تے حوصلے میرے پیغمبر دے کول موجود کوئی نہیں۔ اور نبی پاک دی وفادار زوجہ تے بیوی سیدہ خدیجہ دے حوصلے میرے پیغمبر دے کول موجود کوئی نہیں، اور آپ دے جڑے خاص رشتے داراں دے اندروں تعلقات انہاں دے اندروں حوصلے موجود کوئی نہیں۔ آج میرے پیغمبر بڑے ہی پریشان نے، آج بڑے ہی غم زدہ ہے۔ اللہ اے تے میرے اپنے ہی منوں دکھ دے رہے نے۔ او ملتان والے ہو توجہ کرنا، ایک جملہ تو انہوں دینا چاہنا، بڑی توجہ دے نال سننا۔
बेगाना, अगर बेगाना तकलीफ दे, बेगाना कोई जुल्म करे, बेगाना कोई गल करे, इन्ना दुख नहीं लगदा। लेकिन नाल जम्मन वाले अपने रिश्तेदार ते बरादरे उठ उठ के सलीलो रसवा करना शुरू कर दे। अल्लाह दी कसमें बड़ा ही दुख लगदा है। इन्ना दुख नहीं लगदा किसे बेगाने दी गल दा, रोड़े ते वड्डे दा इन्ना दुख नहीं लगदा। बेगाने दी किसी ज्यादा तो ज्यादा तकलीफ दा इन्ना दुख नहीं लगदा जिन्ना दुख अपना उठ के ते गल करके कोई ताना ही मार दवे, जिन्ना दुख ओ लगदा है। नबी पाक सल्लम ने फरमाया, ऐ मक्के वालियो, मैं तुहाडा की बिगाड़िया है? मैं तुहाडे कोलों कोई पैसा नहीं मंगदा, दौलत नहीं मंगदा, सिर्फ एक रब दा पैगाम लैके आना वा। तुसां ओदे दरम्यान भी मेरे वास्ते रोड़े पै खलारदे हो, मेरे ते जुल्म ते ज़्यादतियां कर रहे हो, मेरे ते तरह तरह दे जुल्म पे करदे हो। ओ मक्के वालियो, तुहानू की हो गया है? बेगाने करन ते गल फपदी है, लेकिन अपने हो के इन्नियां गल्लां करन ये गल नहीं फपदी। ऐ मक्के वाले मेरे पैगंबर दे जान दे खून दे प्यासे बन गए। आसमान तो अल्लाह दी रहमत जोश अंदर आई है। आसमान वाले रब ने कुरान दा नज़ूल फरमाया और सूरह यूसुफ दा नज़ूल फरमाया। अल्लाह पाक ने फरमाया, ऐ मेरे सोनिया महबूबा परेशान ना हो, ना गम कर, ना परेशान हो, तेरा रब जिंदा है, तेरा रब तेरी कंड दे ऊपर है। और जिदे नाल रब होए कायनात मिल के उदा वाल भी विंगा कर सकदी। आओ रब नाल यारी लगाओ, रब नाल लो लगाओ। कायनात तेनू धोखा दे सकती है, लेकिन काबा दे रब दी कसम, अल्लाह दी जात ना जिन्हें तन्हाई अंदर यारियां पाल लियां, मुहब्बतां पाल लियां, अल्लाह दी जात तेनू किसे मोड़ ते तनहा नहीं छड़ेगी। रब नाल यारी ला, रब नाल प्यार पिया पा। ओ जदों मां दा प्यार चला जाए, बाप दा प्यार चला जाए, चाचियां तायां दा प्यार चला जाए, ओ बरादरी तेरी दुश्मन बन जाए और तेरा तौहीद कबूल करना, तौहीद दे बदले अंदर तेरे अपने तेनू ताने ते मेने देन लग पैन। प्यारे हो परेशान ना होवो, ओ सूरह यूसुफ पढ़ो ते रब ना लो लगाओ। अल्लाह पाक ने फरमाया, ऐ मेरे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम परेशान ना होवो। सूरह यूसुफ मैं नाज़िल कर दी है, इस वाक़या नू पढ़ते जाओ ते ताकि तुहाडे दिल नू हौसला मिले, हिम्मत मिले, आगे कदम उठाओ। हजे ते मंजिल तुहाडी बड़ी दूर है, हजे ते कामयाबियां ते मैं तुहानू वेखना चाहना, हजे ते नबूवत दा आगाज है, दीन दा आगाज है। ये जड़े मक्के वाले सारे दे सारे तेरे अपने जानी दुश्मन बन गए ने। पढ़ो जरा सूरह यूसुफ, एक मेरे यूसुफ दा तज़किरा है और नाल जम्मन वाले भरा उन्होंने हसद कीता, उन्होंने दुश्मनी कीती है और उन्होंने चुक के खूह अंदर सुटिया, मैं चुक के मिस्र दा बादशाह बना दिता है। जरा नजर ते पाओ ना, ऐ सोनिया महबूबा सारे भरा फकीर बन के सदका मंगन ते मजबूर हो गए। अज ए मक्के वाले तुहानू जीन नहीं ना देंदे, तंग करते ने, परेशान करते ने। महबूब सोने इंज ही एक वक्त मैं इंज दा लैके आवांगा, सारे मक्के वाले तुहाडे सामने घुटने टेक के और तुहाडे कोलों माफियां मंगन ते मजबूर हो जाणगे। हाँ, फिर वक्त आया, नबी पाक हिजरत की थी और मक्का फिर फतह होया, दोबारा मक्के अंदर आए, सारे मक्के वाले खड़े ने। नबी पाक बैतुल्ला दी छत ते चढ़ के कह लगे, दसो मक्के वाले तुहाडे नाल की सलूक करा। यानी सारे इख्तियार सी नबी पाक सल्लम दे हाथ अंदर, चाहते ते गर्दना उतार देंदे ते सारे बोल के कह लगे, तुसी करीम, तुहाडा बाप करीम है। नबी पाक ने फरमाया, जिवें यूसुफ ने अपने भरावां नूं माफ़ कर दिता, अज मैं मक्के वाले तुहानूं भी उंज ही माफ़ कर देना। हालात बदले। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी दिल जोई वास्ते
سیدنا یوسف علیہ السلام دے واقعہ دا آغاز، واقعہ دا نزول نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اوپر کر دیتا ہے۔ اے سونیا محبوبہ جو تانوں تواڈی جمن والی ماں تے باپ دیاں یاداں یقیناً ستا رہیاں ہون گیاں، کیونکہ ہر دکھ دے خوشی دے موقع تے جدا ہون والے اپنے پیاریاں دیاں یاداں بڑیاں صدایا کر دیاں نے۔ اے سونیا محبوبہ تسی بھی یتیم سو، اور جڑا واقعہ میں تواڈے تے نازل کیتا ہے ذرا انہاں دی یتیمی دا بھی تذکرہ پڑھ لو۔ او میرا پیارا یوسف، او میرا لاڈلا یوسف، او میرا پیارا تے باپ دا دل دا تارا اور اکھاں دی ٹھنڈک سیدنا یوسف علیہ السلام ہجے 2 سال دی عمر اندر پہنچے سن تے جڑی جمن والی ماں سی اللہ پاک نے بنیامین عطا کیتا۔ حالت نفاس اندر چند دن دے بنیامین لیکن یوسف دی ماں چھوڑ کر کے چلی گئے۔ جناب یعقوب علیہ السلام انج 4 پائی تے بیٹھے نے اپنے یوسف نو گود دے اندر بٹھایا ہے، نالے بنیامین وال ویکھی جاندے نے۔ ویکھدیاں آسمان تو پیغام موت آ گیا، آسمان تو اللہ پاک نے موت دا پیغام نازل کر دیتا۔ میرا یوسف پیا ویندا ہے تے بنیامین تے ہجے ہوش ہی کوئی نہیں سنبھالی، چند دناں دے سن ماں چھوڑ کر کے چلی گئی۔ جناب یعقوب علیہ السلام دیاں اکھاں کھلیاں رہ گئیاں۔ اے اللہ سونیا میں تے چاہندا سا یوسف دی پرورش ماں دے ہتھاں اندر ہوئے۔ عرشاں تو آواز آندی ہے میرے یعقوب جڑا وقت میں موت دا مقرر کر دیتا ہے اے وقت ٹل نہیں سکدا، اے وقت ترس نہیں کھاندا، اے موت دا پیغام کسے دی یتیمی نہیں ویندا، اے موت دا پیغام کسے دا دکھ تے سکھ نہیں ویندا۔ کل نفس ذائقۃ الموت ونبلوکم بالشر والخیر فتنہ وإلینا ترجعون۔ وما تدری ماذا تکسب غدا وما تدری نفس بأی ارض تموت۔ سونیا اے میرے یعقوب پیغمبر، اے موت نہیں ترس کھاندی، اگر اس موت نے ترس کھانا ہوندا اج ترس کھاندی کہ میرا چن ورگا پتر یوسف کیویں زندگی گزارے گا، میرا چن ورگا یوسف اے کیویں زندگی دے سا پورے کرے گا، میرا چن ورگا یوسف اے زندگی دے اندر اے دا بستر کون لگائے گا۔ جناب یعقوب علیہ السلام تکی جا رہے نے اور ویکھی جا رہے نے۔ اللہ سونیا اے یعقوب، اے اللہ سونیا ایس میرے پتر یوسف دے بنیامین بچپن اندر یتیم ہو گئے نے۔ اللہ انہاں دی ماں والا پیار کون دے گا؟ اے مالک سونیا انہاں ناشتے بنا کے کون کھلائے گا؟ اے مالک سونیا ماں دی گود دا پیار تے کا لگی پیار ہویا کردا ہے۔ اے اللہ اے یوسف دی یتیمی اے کیویں پہ زندگی گزارے گا؟ عرشاں تو آواز ہوندی ہے نہیں ترس کھاندی ہے موت کوئی یتیم ہوندا ہے ہو جائے۔ ہاں پتہ ہے چھوٹے چھوٹے بچے نے جڑے ہر روز سکول جا رہے نے، لیکن جدوں موت دا پیغام آ جاندا ہے اللہ دی قسمیں ترس کھانا چاہیدا سی۔ ہر بندہ کہندا ہے ماں نو نہیں مرنا چاہیدا، ہر بندہ کہندا ہے اے دے باپ نو نہیں مرنا چاہیدا۔ جدوں وقت مقررہ آ جائے اے جڑے بچے اجے چھوٹے چھوٹے بچے اے وردیاں پا کے سکولاں دیاں تیاریاں کر کے جاندے نے، اللہ دی قسمیں جدوں فرشتہ اجل موت دا پیغام
آ جائے اینا بچیاں نو ہس دیاں نو اینا بچیاں دیاں چہریاں دیاں مسکراہٹاں چین کر کے ماواں نو ہمیشہ واسطے قبرستان اندر سوا چڑھتا ہے پیارے ہو اے موت نہیں جے ترس کھاندی کسے دی ماں تے اے موت نہیں جے ترس کھاندی کسے دے باپ دے اے سونیا محبوبہ 6 سال دی عمر اندر توانو توڑی ماں چھٹ گئی لیکن 2 سال دی عمر اندر میرے یوسف دی ماں جدائیاں دے کے چلی گئی ہے پڑھو نا سیرت یوسف پڑھو نا یوسف علیہ السلام دا واقعہ کون یوسف ہے جنہ دا بچپن دا آغاز ہو رہا ہے لیکن یتیمی اندر ہو رہا ہے اگے جا کے پڑھو پراواں نے انہاں تے کی ظلم کرنا ہے پراواں نے انہاں واسطے کیڑے کیڑے گڑے کھودنے نے اے میرے سونیا محبوبہ نہ پریشان ہو اگر اج تہانوں تواڈی ماں دیاں یاداں پیاں آوندیاں نے ایک وقت او بھی یوسف دے آیا یوسف کنویں اندر چلا گیا پرا نال جمن والے خود جانی دشمن بن گئے لیکن باپ بھی کول موجود کوئی نہیں سارے رشتے ٹوٹ گئے انہاں نے کھو اندر سٹ کے تے مار کے واپس چلے گئے نے اے میرے پیارے محمد صلی اللہ علیہ وسلم ذرا حوصلہ رکھو تے ذرا قدم آگے اٹھاؤ ذرا قدم ترقی دی طرف اٹھاؤ تے ذرا ویکھو نا میں یوسف نو کڈ کے کیڑا مقام عطا کر دیتا ہے اج اگر تواڈی ماں دنیا تے نہیں تواڈا باپ دنیا تے نہیں لیکن میں عرشاں والا رب کدی بھی کسے نو ضائع کردا ضائع نہیں جے کردہ پیارے ہو پھر اس موقع دے اوپر اللہ پاک نے سورہ یوسف دا نزول فرما دیتا ہے جناب یوسف علیہ السلام دی یتیمی دا تذکرہ اہل دل نے کیویں کیتا ہے اول درجے دوواں پیراواں وقت یتیمی پایا اول درجے دوواں پراواں وقت یتیمی پایا ایسے غم یعقوب نبی نو دور مکان پہنچایا پناہ خدا دی ایس جدائیوں شالا پیش نہ آوے ماواں باجوں یتیماں تائیں آتے سینے کون لگاوے شک ماواں دنیا اندر جنت والیا چھاواں دیندہ کون پیار انانو نہیں جنہ دیا ماواں اللہ اس مجمع اندر اے جتنے میرے ویر پرا بزرگ بچے آئے نے اللہ جنہ دے والدین دنیا تو ٹور گئے نے اللہ کروڑ کروڑ جنت دے اندر اعلیٰ مقام عطا فرما اور جنہ دے حیات نے اللہ صحت و ایمان والی اللہ شان والی عزت والی اللہ زندگی عطا فرما اللہ صحت عطا فرما اور اولاداں نو والدین تے ماپیاں دا تابعدار تے فرما بردار بنا اللہ پاک نے اس موقع دے اوپر پھر سورہ یوسف دا نزول کر کے فرمایا اے میرے سونے پیغمبر جناب محمد سب کہہ دے ہو صلی اللہ علیہ وآلہ وسلم ذرا پڑھئے نا اللہ پاک دا قرآن اور پڑھئے نا سورہ یوسف سیرت یوسف دے اندروں واقعہ یوسف جدوں سیدنا یوسف علیہ السلام 7 سال 12 سال یا 17 سال اے 3 قول نے لیکن جڑا صحیح قول جدے اوپر میں بھی اتفاق کرنا میرے نزدیک
تقریباً 10 ਤੋਂ 12 ਸਾਲ ਦੀ ਉਮਰ ਅੰਦਰ ਜਨਾਬ ਯੂਸਫ अलैहिस्सलाम ਪਹੁੰਚੇ ਨੇ ਤੇ ਰਾਤ ਸੁੱਤੇ ਨੇ ਤੇ ख्वाब ਵੇਂਦੇ ਨੇ। ਇਸ ख्वाब ਦੇ ਅੰਦਰ ਜਿਹੜਾ ਮੰਜ਼ਰ ਵੇਂਦੇ ਨੇ ਤੇ ਅੱਲਾ ਨੇ ਆਪਣੇ ਕੁਰਾਨ ਦਾ ਹਿੱਸਾ ਬਣਾ ਛੋੜਿਆ ਏ। ਇਜ਼ ਕਾਲ ਯੂਸਫ ਲੀ ਅਬੀਹੀ ਯਾ ਅਬਤੀ ਇੰਨੀ ਰਾਇਤੁ ਅਹਦਾ ਅਸ਼ਰਾ ਕੌਕਬਨ والشمس والقمر رأيتهم لي ساجدين قال يا بني لا تقصص رؤياك على إخوتك فيكيدوا لك كيدا إن الشيطان للإنسان عدو مبين۔ پیارے بابا جان میں رات نو ستا ساں تے خواب اندر ایک عجیب جے منظر ویکھے آئے۔ جی میرے لال، جی میرے دل دے چین، جی میریاں اکھاں دی ٹھنڈک میرے پیارے یوسف کی ویکھے آئے، کیونکہ باپ نبی ہے تے نبی بھی ہے تے باپ بھی ہے۔ اس پتر دیاں گلاں نو کن لا کے سنن لگ پے۔ جی میرے لال دس کی رات ویکھے آئے، اے بابا جان میں آسمان تے ویکھے آئے آہدا اشارہ کوکبا، آسمان تے ستارے آنو ویکھے آئے، 11 ستارے ویکھے نے، اور سورج تے چاند منو سجدہ پہ کر دینے میرے اگے جو گئے نے۔ حضرت یعقوب علیہ السلام شروع اندر ابتدا اندر پتہ کی آندے نے، اے میرے پیارے یوسف خواب بڑا پیارا ہے، ایدی تعبیر بڑی پیاری ہے، اے میرے لال اللہ تینوں بڑیاں عزتاں عطا کرے گا، اللہ تینوں بڑا مقام عطا کرے گا، لیکن میرے پتر قالا یا بنیا لا تخصص رؤیاکا علی اخواتیکا، اے میرے لال یوسف اس خواب نو اپنے پراواں اگے بیان نہ کریں، ویراں اگے بیان نہ کریں۔ اے جے خواب دی بنیاد سب تو پہلی چیز فرمایا ہے کہ میرے پتر تو خواب تے ویکھ لیا ہے، مینوں بیان کر چھڑے ہے، لیکن اپنے پراواں نو بیان نہ کریں۔ اے بابا جان پرا تے پراواں کولوں خواب کیوں چھپاواں؟ جی میرے پتر اس واسطے چھپانا ہے فَيَكِيدُوا لَكَ كَيْدًا، ہو سکتا ہے تیرا خواب ویکھ کے تیرے بارے کوئی تدبیر کرن، تیرے بارے کوئی سوچ بنان، تیرے بارے کوئی شرارت کرن، کیونکہ ان الشیطان للانسان عدو مبین، اے جڑا شیطان ہے نا اے انسان دا بہت کھلا دشمن ہے۔ تیرے بارے کوئی تدبیر نہ بنا لین، تیرے بارے کوئی ایسا راستہ اختیار نہ کر لین۔ باپ نے خواب سنن تو بعد فوری طور تے روک چھڑے آئے۔ یہ تو مسئلہ ثابت ہی ہویا، اچھا خواب آئے، سونا خواب آئے۔ خواب دیاں نے 3 قسمہ، انہاں دے اندروں ایک قسم ہے رحمان والی، یعنی کوئی نیک خواب آندا ہے، خواب اندر بندہ کوئی سونا محل ویکھ لیندا ہے، خواب دے اندر کوئی چمکدار چیز ویکھ لیندا ہے، یعنی کہ دل بھی انسان دا بولدا ہے کہ سونا خواب ہے۔ اس خواب نو پھر بیان نہ کرو کسے اگے، ہاں اپنے علاقے اندر جانن والے نو سمجھ دیو کہ اے عالم ایت اعتماد ہے کہ اے کول علم ہے، لہذا میری اس گل دا جواب دے دے گا، تعبیر دس دے گا، او دے تک جڑا ہے نا تعبیر پوچھن واسطے بیان کرو تے تعبیر پوچھو دے کولوں، اور تعبیر پوچھ کے خاموش ہو جاؤ، پھر خواب اللہ پاک سنبھال دینے۔ ہو سکتا ہے 10 دنوں بعد وہ تعبیر پوری ہو جائے، ہو سکتا ہے 10 مہینیاں بعد ہوئے، ہو سکتا ہے 10 سالاں بعد ہوئے، ہو سکتا ہے 40 سالاں تو بعد جا کے ہوئے۔ اے جڑا خواب ہے، خواب جڑا ہے نا کسے یار بیلی سجن جگہ جگہ تے نہیں دسنا، خواب جڑا ہے انہوں چھپا کے صرف اپنے علاقے معتبر بندہ، ایسا عالم بندہ علم والا، وہ دے کولوں خواب دی تعبیر پوچھو، خواب دی تعبیر دسے۔ بعض تے سارا ساڈے گھراں دیاں بیبیاں خواب آ جائے، میں بھین تین دسن لگیاں میرا ستی ساں تے او فلانیاں دی فلانی انج ہو کے او مر گئی ہے، انہیں اگے، یعنی کہ شام پین تو پہلے نا او پوری بستی تے محلے اندر خبر ہوندی ہے، لیکن بنیاد یہی ہوندی ہے کسی نو دسی نہ، یعنی میں نہیں دسیا ہے، سارے محلے نو پتہ ہے۔ میری او بہنوں اگر خواب آئے
خواب نو چھپاؤ. آپ نے فرمایا جڑا خواب ہوندا ہے نا جدوں آ جائے تے او لٹکیا ہوندا ہے, معلق ہوندا ہے ادوں تک جدوں تک او دسیا نہ جائے, تعبیر نہ پوچھی جائے. جدوں او کسے نو دس چھڑیا ہے سمجھو خواب پورا ہو جائے گا. اور کسے جاہل بندے دے کولوں تعبیر نہ پوچھو. آپ نے فرمایا ایک بندہ جاہل ہے, تسی اودے کولوں اپنا خواب بیان کیتا ہے, تعبیر پوچھیے, انہوں تعبیر دا علم نہیں, انہیں اپنا آپ بچان واسطے اپنے آپ نو وڈا مولوی تے عالم تے ثابت کرن واسطے شیخ الحدیث انہیں خواب دی تعبیر دستی ہے غلط. اللہ پاک نے او جڑی غلط تعبیر ہے تیرے حق دے اندر اوویں کر چھڑنی. اس واسطے خواب آئے, سونا خواب, رحمانی خواب آئے, اچھا خواب آئے, اس خواب نو چھپاؤ, چھپا کے اپنے علاقے دے جید عالم دے کولوں تعبیر پوچھو. یا پھر کوئی برا خواب آندا ہے, آپ نے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم 3 مرتبہ پڑھ کے بائیں طرف تھکو اور اس نو کسی اگے بھی بیان نہ کرو, نہ تعبیر پوچھو, کچھ نہ پوچھو, انہوں بھلا دیو. وہ خواب تواڈے تے پھر اثر انداز نہیں کرے گا. انشاءاللہ زندگی رہی یہ تو اگے انشاءاللہ خواب دیاں کچھ قسماں نے وہ بیان کرانگے, اور کچھ خواب جڑے آندے نے خواب دے اندر جی فلاں چیز دیکھی ہے, فلاں دیکھی, دی تعبیر کی ہے, کچھ خواباں دی تعبیر بھی تواڈے سامنے رکھاں گے. پھر انشاءاللہ رحمان اس تو آگے اگلے خطبہ جمعۃ المبارکہ دے اندر تواڈیاں میریاں ملاقاتاں ہون گیاں. انشاءاللہ بر وقت تشریف لے آؤ گے نا انشاءاللہ الرحمن. آخر دعوانا الحمدللہ رب العالمین.